ਉਹਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਹੀ ਦੋ ਫਿਕਰੇ ਤੁਹਾਡੇ ਗੋਸ਼ਗੁਜ਼ਾਰ ਕਰਕੇ ਤੇ ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਦਾਵਤ ਦਿੰਦੇ ਆਪ ਸਭ ਨੂੰ। ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਿਹੜੇ ਲੋਕ ਮੇਰੀ ਸੁन्नत ਤੇ ਮੇਰੇ ਤਰੀਕੇ ਤੇ ਮੇਰੀ ਦਾਵਤ ਨੂੰ ਮੰਨ ਕੇ ਚੱਲ ਕੇ ਆਣਗੇ ਨਾ, ਮੈਂ ਉਹਦੇ ਕੌਸਰ ਤੇ ਖੜਾ ਹੋਵਾਂਗਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਜੇ ਪਿੱਛੇ ਆ ਰਹੇ ਹੋਣਗੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਣਗੇ ਉਹ ਜਿਹੜੇ ਆਣ ਡਏ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਕਰੀਬ ਬੁਲਾ ਲਓ। ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਕਰੀਬ ਬੁਲਾ ਲਾਂਗਾ। ਜੀ ਅੱਲਾ ਜੀ ਹੁਣ ਕੀ ਆਰਡਰ ਹੈ? ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਕੌਸਰ ਦੇ ਜਾਮ ਪਿਲਾ ਦਿਓ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਪਿਲਾਵਾਂਗਾ ਤੇ ਮੈਂ ਪੁੱਛਾਂਗਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇਹਨਾਂ ਦਾ ਮੈਨੂੰ ਤਾਰਫ ਵੀ ਕਰਵਾ ਦਿਓ। ਅੱਲਾ ਕਹਿਣਗੇ ਸੋਹਣਿਆ ਇਹ ਤੁਹਾਡੇ ਉਹ ਉਮਤੀ ਨੇ کہ جڑے آخری دور دے اندر جدو لوگ مختلف راہاں دی طرف مختلف پارٹیاں دی طرف کوئی کسے پاسے دعوت دے رہا ہے، کوئی کسے طرف بلا رہا ہے، کوئی کسے پیر وال، کوئی کسے ملنگ وال، کوئی کسے درویش وال، کوئی کسے پاسے بلا رہا سی۔ اور وہ ایسے دور دے اندر اے او خوش نصیب لوگ نے جنہاں کیا تانوں ساری کائنات دے طریقے مبارک ہون تے سانو آمنہ دے لال محمد دا طریقہ مبارک۔ اچھی درود پڑھ لو حضرہ صلی اللہ علیہ وسلم۔ سونے آئے تہاڈی سنت ہے، تہاڈے طریقے دے چل کے آئے نے، طریقے نو عربی وچ سنت کہندے نے۔ یہ دے والے نے سن لو ذرا اپنے ایمان تازے فرما لو۔ اہل دل نے بڑی پیاری اس حدیث دی ترجمانی کیتی ہے۔ آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنتاں چ نبی جی دے نال ہوئے گا، او ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوئے گا۔ آقا جی سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے۔ ہاتھ چ سواری دی مہار پڑھ کے، ہاتھ چ سواری دی مہار پڑھ کے اگے اگے چل دا بلال ہوئے گا، ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوئے گا۔ او تمہیں نبی جی دی سنت نل پیار کر لے، پیار نل کلیجہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثر دے جام تینوں ملن پین نو، کوثر دے جام تینوں ملن پین نو، پلان والا آمنہ دا لال ہوئے گا۔ انشاءاللہ العزیز بلا تقوی علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے آج دے اس عظیم الشان پروگرام دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے تساں احباب نے اشتہارات دے ذریعے اشتہارات تے پڑھیا ہوئے گا، اصلاح معاشرہ دے اندر عورت دا کی کردار ہے، اس حوالے نال مینوں بیان کرن دا حکم ہے۔ میں بڑے ہی اختصار نال چند معروضات اور گزارشات تساں احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ میرا بیان کرنا، احباب دا سننا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما لے، اور سنا کے اللہ سانو سارے عمل دی بھی توفیق عطا فرما دے۔ جڑے بھائی باہر بیٹھے گے آجو تشریف لے وہ کہ ماشاءاللہ جگہ خالی ہو گئی ہے کہ معاشرہ افراد دے نال ترتیب بند ہے، اور افراد دے اندر مرد بھی نے اور عورتاں بھی نے۔ جب تک یہ سارے اصلاح دی کوشش نہیں کرن گے اس وقت تک معاشرے دی اصلاح نہیں ہو سکتی۔ معاشرے دی اصلاح ادو ہی ممکن ہے جدوں معاشرے دے تمام افراد اصلاح واسطے کوشش کرن، او چاہے مرد نے چاہے عورتاں نے، اور عورتاں دا معاشرے دی اصلاح دے اندر ایک بنیادی کردار ہے۔ بنیادی کردار ہے وے کہ اللہ ذوالجلال والاکرام نے آن والی نسل دا سب تو پہلا سکول تے سب تو پہلی درسگاہ اللہ نے عورت دی گود نو بنایا ہے۔ ماں دی گود سب تو پہلی درسگاہ ہے بچے واسطے، اور جیڑا سبق ماں دی گود دی اندر اس بچے نے سکھ لینا او ساری عمر نال چلنا ہے۔
ایک پنجابی دا مقول ہے، عادت پئی کڑی نو نہیں جاندی بڈھی اڑی نو۔ جیڑیاں عادتاں بچپن وچ پی جان، اللہ توفیق دے دے تے او تبدیل ہو جان تے ہو جان، وگرنہ ساری عمر او عادتاں نال جاندیاں نے۔ رب نے عورت دی گود نو سب تو پہلی درسگاہ بنایا۔ اس درسگاہ دے اندر عورت دا بڑا اہم کردار ہے کہ اے عورت اپنے بچے نو کیڑی چیز دی تعلیم دے رہی ہے، انہوں کیڑے رستے تے چلان دی کوشش کر رہی ہے، کیڑی بات دی دعوت انہوں دے رہی ہے۔ اور اے دے واسطے سب تو پہلے جڑی بنیادی چیز ضروری ہے وہ اے وے کہ اگر تسی چاہندے ہو کہ آن والی نسل دی اصلاح ہوئے، آن والی نسل بہترین انسان بنن، آن والی نسل اللہ اور اس دے رسول دے فرما بردار بنن، آن والی نسل ایک بہترین انسان ثابت ہوئے، وہ دے واسطے ضروری ہے کہ جس نے اس نسل دی تربیت کرنی ہے او ماں کتاب و سنت دی تعلیم نال آراستہ ہوئے۔ اگر او ماں کتاب و سنت دی تعلیم نال آراستہ نہیں، اگر او ماں کتاب و سنت دے عمل کرن والی نہیں، اگر اس ماں دا عقیدہ کتاب و سنت دے مطابق نہیں، اگر اس ماں دا عمل کتاب و سنت دے مطابق نہیں، تو پھر ایک قطعاً امید نہ رکھنا کہ آن والی نسل اللہ اور اس دے رسول دی فرما بردار بن جائے گی۔ او دا عقیدہ کتاب و سنت دے مطابق ہوئے گا، او دا نظریہ قرآن و حدیث دے مطابق ہوئے گا، او دے اعمال کتاب و سنت دے مطابق ہوں گے۔ اے اودو ہی ہوئے گا جدوں تربیت کرن والی گود اے ماں جڑی ہے سب تو پہلے کتاب و سنت دی تعلیم نال آراستہ ہوئے گی۔ بھائی اے بچیاں نو ذرا خاموش کرا دے، مہربانی تواڈی، بھائی چپ کر کے بیٹھو، نہ پتر کو نعرہ بجنا جے، نہ کو شیر شور سنائے جانے نے، تے اس واسطے چپ کر کے بہنا جے تے بہو نہیں تے بڑیاں نو تے سنن دیو نا، جنہ دے مطلب دی بات ہے۔ آواز نہ ہے تواڈی ہن ماشاءاللہ جی۔ میں جو بات کر رہا کہ سب تو پہلی ضرورت ہے کہ بچیاں دی تعلیم قرآن و سنت دے مطابق بنائی جائے، انہاں نو کتاب و سنت دی تعلیم سکھائی جائے، تاکہ کل نو جدوں انہاں نے ماں بننا ہے تے آن والی نسل دی تربیت قرآن تے حدیث دے مطابق کر سکن۔ اللہ مینوں تانوں اس نقطے نو ہی سمجھن دی توفیق عطا فرما دے۔ باقی جتھوں تک بات ہے نا کہ عورت دا بھی پورا کردار اور معاشرے دی اصلاح دی اندر برابر کردار ہے مرداں دے۔ جس طرح مرداں واسطے بہت ساریاں چیزاں ضروری نے معاشرے دی اصلاح دی اندر، ایسے ہی عورتاں واسطے بھی بہت ساریاں چیزاں ضروری نے معاشرے دی اصلاح دی اندر۔ اے قرآن دی ایک آیت میں تواڈے گوش گزار کرن لگا، اے اللہ دے قرآن دا 22واں پارہ ہے، ذرا سننا۔ میرے رب نے مرداں تے عورتاں نو اعمال دی اندر اللہ نے کٹھیاں بیان فرمایا ہے، اور ایک کٹھیاں بیان کرن دا مقصد یہ ہے کہ جس طرح مسلمان مرد بہت زیادہ اہمیت رکھ دینے، ایسے ہی مسلمان عورتاں بھی بہت زیادہ اہمیت رکھ دیاں نے۔ اللہ نے دعا دا ذکر اس انداز فرمایا ہے، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصابرین
والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ نے اس مقام تے دعا دا ذکر فرمایا ہے، فرمایا مسلمان مرد تے مسلمان عورتاں، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، مومن مرد تے مومنہ عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، صدقہ دین والے مرد تے صدقہ دین والیاں عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، اللہ کولوں ڈرن والے مرد تے رب کولوں ڈرن والیاں عورتاں، فرمایا روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، اپنی شرمگاہ دی حفاظت کرن والے مرد تے اپنی شرمگاہ دی حفاظت کرن والیاں عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد تے اللہ دا ذکر کرن والیاں عورتاں۔ اے رب نے مرداں تے عورتاں دعا دا ذکر فرمایا ہے تے اگے کیا ہے، فرمایا اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ فرمایا اللہ نے انہاں ساریاں واسطے بخشش بھی تیار فرمائی ہے، رب نے اجر عظیم بھی اللہ نے انہاں واسطے رکھے ہے۔ اللہ نے مرداں دا بھی ذکر کیتا ہے، اسلام دے معاملے دی اندر، ایمان دے معاملے دی اندر، فرما برداری کرن دی اندر، رب کولو ڈرن دی اندر، روزے رکھن دی اندر، سچ بولن دی اندر، اللہ دا ذکر کرن دی اندر، اپنیاں شرمگاہاں دی حفاظت کرن دی اندر، اللہ دا ذکر کرن دی اندر، انہاں سارے معاملات دی اندر اللہ نے جتھے مرداں دا ذکر فرمایا ہے نال ہی عورتاں دا بھی ذکر فرمایا ہے۔ کیونکہ اے دے اندر عورتاں دا بھی برابر کردار ہے مرداں دے نال، کہ جنہ معاشرے دے اندر مرد دا اصلاح دے اندر کردار ہے، او نہیں عورت دا بھی معاشرے دی اصلاح دے اندر کردار ہے۔ جے مرد اگر معاشرے نو سوارن دی کوشش نہ کرن تے معاشرہ نہیں سوردا، انج عورتاں بھی اگر معاشرے نو سوارن دی کوشش نہیں کردیاں تے معاشرہ نہیں جے سور سکدا۔ اے عورت دا کردار تے بلکہ بعد حالات دی اندر مرد نالوں بھی زیادہ ہو جاندا ہے۔ آکھو گے جی او کس طرح؟ آؤ ذرا میں توانو چند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ آج جڑی میں آیت تواڈے سامنے پڑھی ہے نا شروع خطبے دے اندر، اے دے اندر میرے رب نے نیک عورتاں دا ذکر فرمایا ہے کہ نیک عورتاں کیڑیاں نے۔ اللہ قرآن دے اندر اعلان فرما رہے نے، اے 5واں پارہ ہے رب دے قرآن دا، تے اللہ دس رہے نے کہ نیک عورتاں کون نے۔ اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ فرمایا فالصالحات نیک عورتاں، اللہ کیڑیاں نیک عورتاں نے؟ نیک عورت کنوں آکھے ای ربا؟ فرمایا قانتات، نیک عورتاں او نے جڑیاں اللہ دیاں فرما برداریاں کرن والیاں نے، رب دیاں فرما بردار عورتاں ہی نیک عورتاں نے۔ حافظات للغیب بما حفظ اللہ، تے اپنی شرمگاہ دی، اپنی عزت و آبرو دی حفاظت کرن والیاں عورتاں اے ہی نیک عورتاں نے۔ بے حیائی تو بچن والیاں عورتاں ہی نیک عورتاں نے، فحاشی تو بچن والیاں عورتاں ہی نیک عورتاں نے، بدکاری تو بچن والیاں عورتاں ہی نیک عورتاں نے۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے بھی نیک عورت دی تعریف فرمائی ہے. کی فرمایا آپ نے؟ آپ فرماندے نے او لوگو اس دنیا دے اندر بڑے بڑے سامان نے, بڑا بڑا مال ہے, اس دنیا دے اندر بڑیاں بڑیاں فائدہ دین والیاں چیزاں نے, پر ساریاں فائدہ دین والیاں چیزاں چوں سب تو اگر بہتر ہے تے او کون ہے؟ المرأۃ الصالحہ, نیک عورت, نیک بیوی. اے سارے دنیا دے مال و متاع وچوں سب تو بہترین سامان ہے. اگر کسے نو رب نیک بیوی عطا فرما دے تے اللہ دے نبی جی اے نیک بیوی کیڑی ہے, نیک بیوی دیاں علامتاں کی نے تے میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمائیاں نے. آپ فرماندے نے نیک بیوی ہووے, نیک عورت ہووے, اذا نظر الیہا سرتہ و اذا امرہا اطاعتہ و اذا غاب عنہا حفظتہ. فرمایا نیک بیوی ہووے کہ جدوں او دا خامند اپنی بیوی نو ویند ہے تے اے بیوی اپنے خامند نو خوش کر دیندی ہے, اونوں جناب راضی کر دی ہے, اونوں خوش کر دیندی ہے. وَإِذَا أَمَرَهَا أَطَاعَتْهُ, جدوں او دا خامند اونوں کسے بھی کام دا حکم دیندا ہے تے او اپنے خامند دی اطاعت تے فرما برداری کر دی ہے. وَإِذَا غَابَ عَنْهَا حَفِظَتْهُ, جدوں او دا خامند او دے کول موجود نہیں ہوندا, جدوں او دا خامند کم کاج واسطے باہر چلا گیا ہے, جدوں او دا خامند محنتاں مزدوریاں واسطے چلا گیا ہے, جدوں او دا خامند گھر وچ موجود نہیں, جدوں او دا خامند او دے کول موجود نہیں. فرمایا جدوں او دا خامند غیر موجود ہے, حافظتہ, تے او بی بی اپنے خامند دی عزت دی حفاظت کر دی ہے, او بی بی اپنے خامند دی آبرو دی حفاظت کر دی ہے, او بی بی اپنے خامند دی عصمت دی حفاظت کر دی ہے, یعنی اپنی عزت دی حفاظت کر دی ہے, اپنی آبرو دی حفاظت کر دی ہے, اپنی عصمت دی حفاظت کر دی ہے. اے نہیں کہ خامد کم کاج واسطے باہر گیا ہے تے بی بی نے ہوراں پاسے تعلقات بنائے نے, خامد اپنے محنت مزدوریاں واسطے گیا ہے, انہیں ہوراں نال رابطے جوڑ لینے, کدھرے واٹس ایپ تے رابطے نے, کدھرے جناب فیس بک تے رابطے نے, کدھرے جناب کالاں ہو رہی نے, کدھرے میسج چل رہے نے. فرمایا اے بی بی نیک نہیں جے, نیک بی بی ہووے اذا غاب عنہا حفظتہ, جدوں اے دا خامند موجود نہیں اے اپنی عزت دی حفاظت کر دی ہے, اپنی آبرو دی حفاظت کر دی ہے, اپنی عصمت دی حفاظت کر دی ہے. یہی بات میرے رب نے قرآن چاکھی ہے اور یہی بات میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمائی ہے. قرآن نے بھی یہی آکھی ہے نا, فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ. نیک بیبیاں او نے جیڑیاں فرما بردار نے تے جیڑیاں اپنی عزت و آبرو دی حفاظت کرن والیاں نے, اپنی عصمت دی حفاظت کرن والیاں نے. اور یہی بات میرے پیغمبر فرما رہے نے, اذا غاب عنہا حفظتہ, جدوں اے دا خامند موجود نہیں اے اپنی عزت و آبرو دی حفاظت کر دی ہے, اپنی عصمت دی حفاظت کر دی ہے, اپنی شرمگاہ دی حفاظت کر دی ہے. اے میرے پیغمبر علیہ السلام نے نیک عورت دی نشانی دسی ہے, نیک بیوی دی نشانی میرے پیغمبر علیہ السلام نے دسی ہے. اور اے نیک اودا ہی ہوئے گی جدوں اے دی تربیت کسے ماں نے اس انداز وچ کیتی ہوئے گی, جدوں اے دی تربیت اے دی والدہ نے کسی اس انداز وچ کیتی ہوئے گی کہ جس انداز دے اندر میرا رب قرآن دے اندر بیان فرما رہے ہیں. ہن جیڑی بات میں تانوں دسنا چاہنا اے تے تانوں سمجھ لگ گئی کہ نیک بی بی میرے نبی نے کنوں آکھی ہے, نیک بی بی قرآن نے کنوں آکھی ہے. ہن آؤ ذرا میں دسنا چاہنا اس نیک عورت دا کردار معاشرے دے اندر کیویں بند ہے. آ ویکھو نا, میرے رب نے قرآن وچ اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نو اپنے پیغمبر نو میرے رب نے حکم دیتا ہے. اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. انہاں دا والی وارث کوئی ہے جی؟ ایتھے تے تانوں کوئی شعر و شاعری مولوی بلانا چاہیے باہر راضی رہن. اچھا ماشاءاللہ. چل او بھائی تواڈے مطلب دا کم بھی آ رہا ہے. تھوڑی دیر چپ کر کے میرا پتر سن لو. انہاں نو کم از کم سنن دیو جنہاں دے مطلب دی گل ہے. جی توجہ فرمانا. میرا رب اپنے پیغمبر نو کی فرما رہے نے معذرت دے نال اصل وچ نا جی ماشاءاللہ اصل وچ اے جدو گلاں باتاں ہوندیاں نے نا تے او بیان کرن والے نو بھول جاندا ہے کہ بیان کی کرنا ہے. اگے دیاں پیچھے ہو جاندیاں نے. تسی وڈے لوگ ہو اسی طالب علم سانو بھول جاندا ہے. اس واسطے بڑی معذرت نال اے جڑیاں گلاں باتاں تے شور شرابہ ہے نا اے پروگراماں دا حصہ نہیں. اللہ سانو انہاں کماں تو محفوظ فرما لے. جی توجہ فرمانا. میں جڑی بات سمجھانا چاہ رہا ہوں پہلا تو انہوں نے دسیا کہ نیک عورت کون ہے, نیک بیوی کون ہے. ہن رب میں دسنا یہ چاہنا کہ اس عورت دا کردار کیویں بننا ہے معاشرے دے اندر. اللہ اپنے نبی دیاں بیویاں نو کہہ رہا ہے, اپنے نبی نو حکم رب دے رہا ہے کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اپنی بیویاں نو بھی کہہ دیو, اپنی بیٹیاں نو بھی کہہ دیو, تے مومنہ عورتاں نو بھی کہہ دیو. یعنی رب نے خطاب اپنے نبی نو کر کے آکھیا ہے کہ اپنی بیویاں نو بھی دسو, بیٹیاں نو بھی آکھو, اور اپنے مومنات جڑیاں صحابیات نے انہاں نو بھی آکھو. اللہ کی آکھاں فرمایا یدنین علیہن من جلابیبہن. اگر انہاں نو گھروں نکلنا پوے, اگر انہاں نو باہر بازار وچ جانا پوے, اگر انہاں نو گھر دے دروازے تو باہر نکلنا پوے تے اللہ پھر کی کرنا ہے فرمایا یدنین علیہن من جلابیبہن. انہاں نو کہو وڈیاں وڈیاں چادراں لے کے نکلن, بڑے بڑے برخے پہن کے نکلن, بڑیاں بڑیاں چادراں اوڑھ کے نکلن, سر تو لے کے پیراں تک اپنے جسم نو چھپا کے نکلن. اے رب کنہاں نو حکم دے رہے ہے اپنے پیغمبر دیاں بیویاں نو, جنہ تو ود کے اس کائنات وچ عظمت والی عورت کوئی نہیں. اے اب رب اپنے نبی دیاں بیٹیاں نو حکم دے رہے ہے جنہ تو ود کے اس کائنات وچ شان والی عورت کوئی نہیں. رب اپنے نبی دیے صحابیات نو حکم دے رہے ہے جنہ نالوں ود کے بعد دے اندر کوئی شان والیاں عورتاں کوئی نہیں. انہاں ساریاں نو رب حکم کی دیندا پیا اے بیویو میرے نبی دیو, بیویو میرے نبی دیو, بیٹیو میرے نبی دیو صحابیات. اللہ کی حکم ہے فرمایا یدنین علیہن من جلابیبہن. اپنے اوپر بڑیاں بڑیاں چادراں لے کے, بڑا بڑا جناب دوپٹہ, بڑے بڑے جناب اے اوڑنیاں لے کے تے پھر باہر نکلیا کرو. اے تے رب نے ساریاں عورتاں نو بھی بیٹیاں نو بھی نبی پاک دیاں بیویاں نو بھی مشترکہ حکم دیتا ہے نا. ایک اور قرآن دا مقام سن لو. اللہ اپنے نبی دی اہل بیت نو خاص طور تے حکم دے رہے ہیں. کی رب فرماندے نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا.
ایڈا ترجمہ کیے اللہ فرماتے ہیں اے میرے نبی دیو بیویو اللہ کی حکم ہے فرمایا تہاڈا مقام میں بڑا اونچا بنایا ہے معاشرے دی کوئی عورت تہاڈے مقام دا مقابلہ نہیں کر سکتی تہاڈی عزت تہاڈی عظمت دا مقابلہ نہیں کر سکتی تہاڈی شان دا مقابلہ نہیں کر سکتی تے یا اللہ پھر ساڈے لئی کوئی الگ تو حکم ہے فرمایا الگ تو نہیں ایسا حکم دے رہے ہیں کہ ساری کائنات دیاں عورتاں اس حکم دیاں پابند ہون گیاں اللہ کیڑا حکم ہے فرمایا فلا تخضعن بالقول اگر تواڈے دروازے تے کوئی اجنبی آ جائے کوئی غیر محرم آ جائے تے تساں او دے نال نرم لہجے نال گفتگو نہیں کرنی تساں او دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی تساں او دے نال ٹھلے ٹھلے انداز وچ گفتگو نہیں کرنی تساں او دے نال ٹھلے ٹھلے لہجے وچ گفتگو نہیں کرنی بلکہ لفظ صحیح رکھنے نے لہجہ سخت رکھنے کسے غیر محرم دے نال اے میرے نبی دیو بیویو اے میرے نبی دے اہل بیت کسے غیر محرم دے نال تساں لچکدار لہجے نال ٹھلے لہجے دے نال نرم نرم انداز دے اندر کسے غیر محرم نال تساں گفتگو نہیں کرنی اللہ کیوں اسی تے انہاں دیاں ماواں لگنیاں وا اے تے اسی امہات المومنین اللہ ساڈے لئی ایڈا سخت آرڈر کیوں ہے فرمایا فیطمع الذی فی قلبہ مرض تواڈے دروازے تے آن والے سارے مومن ہی نہیں ہونے تواڈے دروازے تے منافقاں وی ہونا ہے کیونکہ نبی دا گھر جو ہویا نبی دے گھر دے بوئے تے منافقاں وی ہونا ہے نبی دے دروازے تے کافراں وی ہونا ہے نبی دے دروازے تے مومناں وی ہونا ہے نبی دے دروازے تے عیسائیاں وی ہونا ہے نبی دے دروازے تے مشرکاں وی ہونا ہے نبی دے دروازے تے یہودیاں وی ہونا ہے اس واسطے تساں اگر کسے دے نال نرم لہجے نال گفتگو کیتی نتیجہ اے نکلے گا جدے دل وچ پہلا ہی کھوٹے وہ آکھے گا ہو رہے اے بی بی کیوں میرے نال ایڈے نرم نرم لہجے نال گل کر رہی ہے او دے دل وچ تواڈے متعلق غلط گمان پیدا ہو جائے گا غلط خیال پیدا ہو جائے گا غلط سوچ پیدا ہو جائے گی حضرات میں ادو اگے بعد ٹرنا پہلا میں ایتھے دسنا چاہنا معاشرے دی اصلاح دی اندر عورت دا کردار کی ہے میرے رب نے اونا عورتاں نو جنہاں عورتاں دی طہارت اور پاکیزگی دا اعلان رب آپ فرما چکے نے جنہ تو ود کے عظمت والی عورت کوئی نہیں جنہ تو ود کے شان والی عورت کوئی نہیں جنہ تو ود کے طاہرہ مطہرہ عورت کوئی نہیں اللہ اونا عورتانو کی کہہ رہے نے کسے اجنبی غیر محرم دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی کیونکہ نتیجہ اے نکلے گا جدے دل دی اندر پہلا ہی بیماری ہے تو آڈے اس نرم لہجے دی وجہ تو آڈے متعلق کو غلط گمان کر بوے گا تو آڈے متعلق غلط سوچ بنا بوے گا تو آڈے متعلق غلط خیال کر بوے گا پتہ لگا کہ اگر مردان دے ذہن دے اندر کسے عورت دے بارے کوئی گندی سوچ آمدی ہے معلوم ہویا کہ او دے اندر عورت دا اپنا بڑا سارا کردار ہویا کرتے ہیں اگر عورتاں مرداں دے نال اس انداز وچ گفتگو کرن جیڑا انداز قرآن نے دیتا ہے جیڑا انداز رب نے میرے نبی دیاں بیویاں نو دسے ہے جیڑا انداز اللہ نے مسلمان عورتاں نو دسے ہے اس انداز نال اگر عورتاں گفتگو کرن تے اگوں کسے مرد دی جرت ہے وے کہ اگوں ہے کر کے گل کر سکے اے مرد کیوں کو ہسے گا عورت نال مسکرا کے گل کدوں کرے گا عورت دے اس لہجے تو فائدہ کدوں اٹھائے گا جدو عورت نرم لہجے نال جس لہجے نال خامد نال گفتگو کرنی سی اس لہجے نال دروازے تے آئے اجنبی نال ہو رہی ہے جس لہجے نال خامد نال بات کرنی سی اس لہجے نال فون دے اوپر کسے غیر محرم نال بات ہو رہی ہے جس لہجے نال اپنے باپ نال اپنے پراواں نال اپنے خامد نال بات کرنی سی اس لہجے نال اپنے کزنا نال گفتگو ہو رہی ہے چچا زاد نال گفتگو ہو رہی
رہی ہے، مامو زاد نال گفتگو ہو رہی ہے، خالہ زاد نال گفتگو ہو رہی ہے، جس لہجے نال خامد نال گفتگو کرنی سی اس لہجے نال ٹیلی فون تے گفتگو ہو رہی ہے، اس لہجے نال کپڑا جدے کولو خرید رہی ہے کپڑے والے نال گفتگو ہو رہی ہے، برتن جدے کولو خرید رہی ہے برتن والے نال گفتگو ہو رہی ہے، اس لہجے نال جناب عام ریڑیاں تے گفتگو ہو رہی ہے، صرف چند پیسے بچان واسطے، ریٹ کٹ کران واسطے اے نرم لہجہ اختیار کر دیئے، لہجہ بدل لیں دیئے، لچکدار لہجہ بنا لیں دیئے، گویا اے آپ راہ ہموار کر دیئے، اگلے نو برائی دی دعوت دین دا آپ انتظام پہ کر دیئے۔ حضرات اگر عورتاں ایس اصول نو اپنا لین، مینوں دسو کیا معاشرے چو برائی کافی حد تک ختم ہوندی ہے کہ نہیں ہوندی ہے جی؟ وہ اگر منڈے کوئی ایڈے چول نکلی آمدے نے کمینے جڑے رانگ نمبر لڑکیاں دے لب دے پھر دے نے، سانو کوئی نمبر لبے پھر ایڈے کمینے نے، اے نوجوان طبقہ ساڈا آج کل دا اللہ ماشاءاللہ بڑے بڑے نیک بھی نے، میں کمینے انہاں نو کہہ رہا ہاں جنہاں نو کسے لڑکی دا ایک نمبر مل دا پھر ایک دوجے نو شیئر کر دینے، فلانی کڑی دا نمبر ہی تم ہی رابطہ کر، فلانی کڑی دا نمبر ہی تم ہی رابطہ کر، تم ہی ذرا کو ہیلو ہائی کر، بے غیرت طبقہ ہے جدے اپنے گھر جوان بہن بیٹھی ہے، جدے اپنے گھر ماں بھی موجود ہے، اے باہر جا کے فون نمبر تقسیم کردہ پھر رہے ہیں۔ اچھا اے کوئی رانگ نمبر جاندہ ہے تے اگر اگوں عورت حوصلہ افزائی نہ کرے، اگوں او دی بات نو ٹھوک کے جواب دے وے، سخت لہجے نال گفتگو کرے، مینوں دسو کیا وہ دوبارہ اتھے رابطہ کرن دی کوشش کرے گا؟ بولو تو جدوں گلیں ہی کرنی ہیں، ہیلو ہاں جی کون بول رہے ہو، کتھوں بول رہے ہو، تینوں کی لوڑ ہے پوچھن دی کون ہے کتھوں میں، تیرے مطلب دا نہیں تو بند کر۔ اے میرے نبی دی بیویو، غیر محرمانہ لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی۔ ایس اصول تے اگر ساڑیاں بچیاں، ساڑیاں عورتاں، ساڑی خواتین، ساڑیاں ماما بہنا ایس اصول تے اگر عمل کر لیں، کسے اجنبی غیر محرم نو جرت نہ ہوئے ساڑیاں عورتاں وال نگاہ اٹھا کے بیکھن دی۔ آگے چلو ایک اور اصول دساں، اللہ فرماتے ہیں وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ۔ فرمایا اے میرے نبی دیو بیویو، اللہ کی حکم ہے، فرمایا اپنے کراچی ٹکیاں رہے آجے، بغیر وجہ تو باہر نہ نکلے آجے، اپنے کراچی ٹکیاں رہے آجے، بغیر ضرورت تو کروں باہر نہ نکلے آجے۔ اگر کروں باہر جان دی ضرورت پہ ہی جائے، اگر کروں نکلن دی لوڑ پہ ہی جائے تو یا اللہ پھر کی کریے؟ فرمایا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، پھر جاہلیت والیاں عورتاں جیسا بناؤ سنگار کر کے نہ نکلے آجے۔ جاہلیت دا بناؤ سنگار کی سی، ادھے سر تے دوپٹہ تے ادھا سر ننگا، دوپٹہ پیچھے کندیاں تے پایا ہے، اگوں سینہ سارا ننگا، اگوں گلا ننگا، گریبان ننگا، اگوں سارا جسم جناب ایک کپڑے پائے نے پر چادر اوپر کوئی نہیں، دوپٹہ اوپر کوئی نہیں، اے دوپٹہ پیچھا سٹے ہے، اگوں چہرہ بھی ننگا، گریبان بھی ننگا، اے جناب سینہ بھی ننگا، سارا جناب اگوں جسم بھی ننگا۔ فرمایا اے جڑا جاہلیت والا بناؤ سنگارے، اے میرے نبی دیو بیویو، اگر تانوں گھروں باہر نکلنا بھی پہ جائے، اس بناؤ سنگار کر کے نہ نکلے آجے، بے پرد ہو کے نہ نکلے آجے۔ اللہ کی میں نکلیے، فرمایا کل ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اے میرے نبی کہہ دیو اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، مومنہ دیاں عورتاں نو، اللہ کی کہہ دیاں؟ فرمایا اگر کرون نکلنا پوے یدنین علیہن
علیہن من جلابیبہن. جلابیب جلباب دی جمع ہے. جلباب دا معنی او چادر جیڑی سر تے لئی جائے تے جناب گھٹنیاں تو نیچے تک سارے جسم نو چھپا دے وے. وڈیاں وڈیاں چادراں لے کے نکلے آجے. تواڈا چہرہ نظر نہیں ہونا چاہیے دا, تواڈا گریبان نہیں دسنا چاہیے دا, تواڈا سینہ نہیں دسنا چاہیے دا, تواڈے کپڑے کیڑے رنگ دے نے تے کیڑا ڈیزائن اے نہیں دسنا چاہیے دا, تساں زیورات کیڑے پائے نے اے نہیں دسنے چاہیے دے. اپنے آپ نو مکمل برقعے دے اندر صحیح قسم دا پردہ کر کے پوری وڈی چادر لے کے پھر اپنے گھروں باہر نکلے آجے. ہن مینوں دسو اگر ساریاں عورتاں اس انداز وچ پردہ کر کے نکلن کہ اس پردے دے اندر پتہ نہ لگے جان والی نوجوان لڑکی ہے یا جان والی کوئی بڈھی عورت ہے, اوپروں پردہ ہی پردہ نظر آئے اندروں جان والی نہ دسے, مینوں دسو برائی دا کافی حد تک حصہ ختم نہیں ہو جاندا؟ جدوں سارا کچھ آپ ہی وکھاندیاں پھرنے, کپڑے وکھانے نے, زیورات وکھانے نے, اپنا جسم دی نمائش کرنی ہے, اپنا حسن دکھانا ہے, تے پھر برائی ودنی ہے, بے حیائی ودنی ہے, پھر کوئی ختم تے نہیں نہ ہونی. جدو اے ہو جے بے حیا لوگاں دی حوصلہ افزائی عورت نے آپ کرنی ہے. کوئی کہہ سکتا ہے وہ جی اسی بڑیاں پاک باز عورتاں ماں, اسی بڑیاں جناب با حیا عورتاں ماں, اسی بڑیاں جناب نیک عورتاں ماں, اسی یہ ماں اسی وہ ماں, ساڑیاں اکھاں چ بڑی شرم ہے, ساڑیاں اکھاں چ بڑی حیا ہے, اسی برکے نام ہی پائیے سامی ٹینشن کوئی نہیں, اسی وڈیاں چادرہ نام ہی لئیے تامی پریشانی کوئی نہیں, ساڑیاں اکھاں چ بڑی شرم ہے, ساڑے دل وچ بڑی حیا ہے. میں پوچھاں گا تواڈے دل وچ تے اکھاں وچ میرے نبی دیاں بیویاں نالوں چوکھی شرم ہے, میرے نبی دیاں بیٹیاں نالوں چوکھا حیا ہے, میرے نبی دی صحابیات نالوں تواڈے اندر چوکھی شرم تے چوکھی حیا ہے. جے رب میرے نبی دیاں بیویاں نو بیٹیاں نو مومنہ عورتاں نو ایک حکم دا پابند کر رہا ہے تے اج دیاں عورتاں انہاں دے مقابلے چ کی حیثیت رکھدیاں نے؟ پاویں تیریاں اکھاں چ بڑی شرم ہے, پاویں تیرے دل وچ بڑا حیا ہے, پر تینوں اللہ تے او دے رسول دے احکامات مننے پین گے. تیرے دل وچ شرم ہوئے گی, تیریاں اکھاں چ حیا ہوئے گی, تینوں ویکھن والیاں دی اکھاں وچ تے شرم نہیں نا, تینوں ویکھن والیاں دی اکھاں وچ تے حیا نہیں نا. انہاں دیاں اکھاں دا راستہ بھی تے تو بند کرنا کہ نہیں کرنا؟ تو اپنے آپ نو چھپا کے رکھ, تو اپنے آپ نو لکا کے رکھ, تو اپنے آپ نو پردے تے رکھ, تاکہ کسے بے حیا نو بے حیائی کرن دا موقع نہ ملے, کسے فحاشی کرن والے نو فحاشی کرن دا موقع نہ ملے, کسے بے غیرت نو بے غیرتی کرن دا موقع نہ ملے. کیوں جی ایس برائی نو معاشرے جو ختم کرن وچ زیادہ کردار کدا نظر آ رہے ہیں؟ بولو, عورتاں دا نظر آ رہے ہیں. اللہ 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 مینوں تانوں ایک گلا سمجھن دی توفیق عطا فرمائے. اب دیکھو نا, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پیغمبر علیہ السلام نے عورتاں نو حکم دیتا, فرمایا تسی نماز پڑھن ہوندیاں مسجد دے اندر؟ جی اللہ دے رسول. فرمایا تسی چادراں لے کے آیا کرو, وڈیاں وڈیاں چادراں لے کے نکلیا کرو, اپنے آپ نو پردے دے اندر لپیٹ کے نکلیا کرو, تے میریوں منن والیو راہ دے درمیان وچ نہ چلیا کرو بلکہ سیڈاں دے ہو کے چلیا کرو. اے سارے حکم دیتے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے, تے میرے پیغمبر علیہ السلام دا حکم ملن دی دیر ہے. اب میں پڑھیا حدیث دیاں کتاباں تسی بھی پڑھ لو, نبی پاک علیہ السلام دیاں منن والیاں نے چادراں لے لیاں, لمیاں لمیاں چادراں لیاں, اور حضرت عبداللہ ابن عباس کو رضی اللہ تعالیٰ عنہ نے باقاعدہ
اپنے شاگرداں نوں او پردہ کر کے وکھایا جس پردے دا حکم اللہ نے قرآن وچ دیتا اور میرے نبی نے حکم دیتا، صحابیات نے او پردہ کیتا، او دا باقاعدہ طریقہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ نے کر کے سکھایا۔ کس طرح کہ سر دے اوپروں چادر لئی تے انہوں اس طرح کر کے لپیٹیا کہ سارا منہ اس چادر دے اندر چھپ گیا، صرف تھوڑی جی جگہ جتوں ایک اکھ نال راہ ویکھنا سی اونی کو جگہ خالی چھڈی، باقی سارا چہرہ پردے دے اندر لپیٹ لیا۔ اوے اج بھی جڑیاں پرانیاں مائیاں اج تو جناب سمجھ لو کہ 70-80 سال دیاں جڑیاں مائیاں نے نا، اس دور دیاں مائیاں جویں پردہ کر دیاں سن، سر دے اتوں دی کپڑا اگے سٹ لینا جنوں اسی اپنی زبان وچ کہنے آ کھنڈ کڈ لینا، پورا جسم بھی چادر دے اندر چھپے ہے، چہرہ بھی چھپے ہے، گرے بان بھی چھپے ہے، صرف اکھاں دا تھوڑا جہا حصہ جدے تو رستہ نظر آ جائے اینا کو چادر دے وچوں جگہ چھڈ کے تے او بیبیاں چل دیاں جاندیاں نے۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا نا تے حدیث وچ آوندا ہے صحابیات نے لمیاں چادراں اوڑھ لیاں، لمبے کپڑے اوڑھ لے تے اے مسجد وچ آوندیاں نے تے اللہ دے نبی دے حکم دی تعمیل کردیاں اینا کو رستے چو سائیڈ تے ہو کے آوندیاں نے کہ عورتاں دیاں چادراں دیواراں دے نال رگڑیاں جاندیاں، انہاں دیاں چادراں نو کھنگیاں لگ جاندیاں، انہاں دیاں چادراں دیواراں نال رگڑیاں جاندیاں۔ میرے پیغمبر دے حکم تے عورتاں نے عمل کیتا کیویں کر کے وڈیاں چادراں لے کے آ رہیاں نے، اپنے آپ نو پردے دے اندر لکا کے آ رہیاں نے، رستے دے درمیان دے اندر نہیں چل دیاں بلکہ سائیڈاں تے چل کے آ رہیاں نے، حتیٰ کہ انہاں دے کپڑے اے دیواراں دے نال رگڑ دے آ رہے ہیں۔ اور ایک حدیث بلوغ المرام وچ بھی موجود ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی آ کے آندی ہے سونیا میں نماز پڑھن تواڈے پیچھے آونی ہاں، فجر پڑھن آونی ہاں، ظہر پڑھن آونی ہاں، عصر پڑھن آونی ہاں، مغرب پڑھن آونی ہاں، عشاء پڑھن آونی ہاں، میں با جماعت نمازاں تواڈے پیچھے آ کے ادا کرنی ہاں۔ چادراں بڑیاں لمیاں نے ساڈیاں سونیا، میں جدوں چادر لے کے نکلنی ہاں میری چادر زمین دے اوتے رول رہی ہوندی ہے، میری چادر زمین دے اوتے کسٹ رہی ہوندی ہے۔ اللہ دے نبی راہ دے اندر روڑیاں بھی آوندیاں نے، راہ دے اندر گندیاں جگہ بھی آوندیاں نے، راہ دے اندر کچڑ وغیرہ بھی آوندا ہے، اللہ دے نبی میری چادر انہاں روڑیاں تے بھی رگڑی جاندی ہے تے سونیا مینوں دسو ہن میں مسجد وچ آ کے اس چادر نال نماز پڑھاں کہ نہ پڑھاں، جبکہ چادر زمین دے اوتے رولدی آ رہی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے اے نہیں فرمایا کہ تو چادر اتاں چک لے، تو چادر چھوٹی لے لے، اے نہیں فرمایا، بلکہ میرے پیغمبر فرماندے نے جدوں تو گندی جگہ تو گزرنی ہے او تو بعد صاف جگہ بھی آوندی ہے یا نہیں آوندی، آندی ہے سونے آوندی ہے، فرمایا اس صاف جگہ ہوتے تیری چادر کسٹ دی ہے، جی اللہ دے نبی اتھوں بھی رگڑی جاندی ہے، فرمایا جدوں صاف زمین تے تیری چادر رگڑی جاندی ہے رب انہوں پاک کر دیندا ہے، تو نماز اس سے چادر وچ پڑھیا کر اللہ قبول فرما لوے گا۔ انج دا کردار جب تک ساڈیاں عورتاں پیش نہیں کرن گیاں اس معاشرے وچوں بے حیائی نہیں مکے گی، بے غیرتی نہیں مکے گی۔ اللہ اللہ، اس عورت دا معاشرے دی اصلاح دے اندر بڑا کردار ہے۔ ایک تے اے پہلو جڑا میں تواڈے سامنے رکھے ہے، ایک اور پہلو بھی میں دسنا چاہنا جہدے تے میں شروع دے اندر روشنی پائی۔ سب تو پہلی درسگاہ بچے دی کون ہے؟ اچھی بولو، ماں۔ تے جے ماں ہوئے فیس بک ویکھن والی 24 گھنٹے، جے ماں ہوئے یوٹیوب چلان والی 24 گھنٹے، جے ماں ہوئے گانے سنن والی، جے ماں ہوئے فلماں ویکھن والی، جے ماں ہوئے ڈرامے ویکھن والی، تے اس بچے دی تربیت کی ہوئے گی؟ کیوں جی؟ بچے دی تربیت دسو ہاں والا، ہن نہیں ہو بول دے، ہن چپ کر گئے ہو۔ اب بچے نے بھی تے پھر 2 سالاں دا ہو کے فیس بک ہی چلا رہنا،
انہیں بھی تو یوٹیوب ہی چلانا ہے. کئی بڑے خوش ہوندے نے وہ جی حالے میرا منڈا ویکھو 2 سالاں دا نہیں جو ہے تو موبائل ویکھو کیویں بھجائی پھردا جی. ہاں جدو 24 گھنٹے انہیں ماں نو موبائل بھجاندیاں ویکھنا تے 2 سالاں تو پہلا انہیں موبائل ہی بھجانا ہے. آن والی نسل نو اگر خراب کرنا ہے اس عورت دی تربیت نے کرنا ہے, اگر انہوں سوارنا ہے تو اس عورت دی تربیت نے سوارنا ہے. اور اس عورت نو باقاعدہ دی پوچھ ہونی ہے. صحیح بخاری تے مسلم دی روایت ہے, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آپ فرماندے نے لوکو تواڈے وچوں ہر بندہ نگہبان ہے اور اینو دی رعایا دے بارے کل قیامت نو سوال کیتا جائے گا. کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ, تواڈے چو ہر بندہ نگہبان ہے, اے دی رعایا دے بارے کل قیامت نو سوال ہونا ہے. یعنی نگہبان دا معنی انج سمجھ لو تواڈے چو ہر بندہ بادشاہ ہے, تواڈے چو ہر بندہ حاکم ہے, تے او دا بال بچہ او دی رعایا ہے, او دی بیوی او دے بچے او دیاں بیٹیاں او دی رعایا نے. فرمایا کل قیامت والے دن اللہ نے اس انسان کو اے دی رعایا دے بارے سوال کرنا ہے. رب نے مرد نو پوچھنا ہے دس اپنی اولاد دی تربیت کی کر کے آئے, دس انہاں نو حلال کھوائے کہ حرام کھوایا, انہاں نو کتاب و سنت دی تعلیم دتی ہے کہ نہیں ہو دیتی, انہاں نو اللہ رسول دا راہ وکھایا ہی کہ نہیں ہو وکھایا, انہاں دے درمیان عدل تے انصاف کیتا ہی کہ نہیں ہو کیتا, انہاں نو کتاب و سنت دا سبق دیتا ہی کہ نہیں ہو دیتا, انہاں نو اللہ دی پہچان کروائی ہے کہ نہیں ہو کروائی, انہاں نو پیغمبر علیہ السلام دی شریعت پڑھائی ہے کہ نہیں پڑھائی. اے تے مرد دی بات ہے نا. اور عورت دے متعلق بھی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا والمرأۃ راعیۃ, اس عورت نو بھی اللہ نے نگہبان بنایا ہے, اس عورت نو بھی رب نے نگران بنایا ہے. اور مایا کل قیامت دا دن ہے, اس عورت کو بھی اے دی رعایا دے بارے سوال کیتا جائے گا. اللہ دے نبی اس عورت دی رعایا کون ہے؟ اور مایا اے دی رعایا اے دے بچے نے, اے دی رعایا اے دی اولاد ہے, اے دی رعایا خامن دا گھر بار ہے, اے دی رعایا خامن دا مال ہے, اے دی رعایا خامن دا بوا ہے. اور مایا اے دے کلو سوال ہوئے گا تو خامن دی عزت و عصمت دی حفاظت کیتی کہ نہیں کیتی, تو خامن دے مال دی حفاظت کیتی کہ نہیں کیتی. اے دے کلو سوال ہوئے گا. میں تیری گود نو تیری اولاد دی پہلی درسگاہ بنایا, دس اپنی اولاد نو سبق کیڑا پڑھاندی رہی ہے. اس عورت کو سوال کیتا جائے گا کل قیامت نو. صرف مرد کو نہیں ہونا, عورت کو بھی سوال ہونا ہے. صرف باپ کو نہیں ہونا, ماں کو بھی سوال ہونا ہے. اپنی اولاد نو پڑھا کے کی آئی ہیں, سمجھا کے کی آئی ہیں, سکھا کے کی آئی ہیں. ہن جے عورت آپ کتاب و سنت دی تعلیم تو آشنا ہوئے گی تے اپنے بچیاں نو قرآن و سنت پڑھائے گی نا, وہ دے مطابق تربیت دے گی. تے جے عورت کو آپ ہی نہ قرآن ہوندہ ہے, نہ حدیث ہوندی ہے, نہ پاکی پلیتی دے مسئلیاں دا پتا, نہ حلال حرام دے مسئلیاں دا پتا, نہ جائز نجائز دے مسئلیاں دا پتا, نہ صحیح غلط دے مسئلیاں دا پتا, نہ آپ پردہ کر دیئے, نہ آپ بے حیائی تو بچ دیئے, دسو اپنی اولاد نو کمیں بے حیائی تو بچائے گی, کمیں بے غیرتی تو بچائے گی, کمیں بد کرداری تو بچائے گی, کمیں بد اخلاقی تو بچائے گی. اوہ بچہ سن کے کٹ سکھ دے, ویکھ کے چوکھا سکھ دے. اور جو کو جو نے ماں نو کر دیاں ویکھنے انہیں او کو جی کرنا ہے. اب ویکھ لو کئیاں گھران دے اندر ماواں جتھے نمازاں پڑھ دیاں نے, یہ تو ماں نماز پڑھ دیئے تے نکے نکے بچے نال کھلو کے ماں دے کدی رکوع کرتے ہیں, کدی سجدے کرتے ہیں, کدی تشہد بہ جاندے ہیں, کرتے ہیں کہ نہیں کرتے. تے جنہ گھراں جو ماواں نے نمازاں نہیں پڑھنیاں اوتھے بچے پڑھن گے, اور جنہ گھراں جو ماواں نے پردہ نہیں کرنا اوتھے بچیاں کرن گیاں. جنہ گھراں دے اندر ماواں نے بے حیائی ویکھنی ہے سارا دن ساری رات, اوتھے بیٹیاں کی کرن گیاں, وہ بھی تو کھو جی کرن گیاں جو ماں نو کر دیاں ویکھن گیاں.
معاشرے دی اصلاح دے اندر عورت دا بہت بڑا کردار ہے، بنیادی کردار ہے عورت دا معاشرے دی اصلاح دے اندر۔ حضرات آؤ اپنیاں بیٹیاں نو قرآن دی تعلیم دیو، اپنیاں بیٹیاں نو حدیث دی تعلیم دیو، اپنیاں بیٹیاں نو کتاب و سنت سکھاؤ، تاکہ او بچیاں کل نو جدو ماما بنن تے اگو آن والی نسل دی تربیت قرآن و سنت دے مطابق کر سکن۔ جدو قرآن و سنت دے مطابق تربیت کرن گیا، پھر آن والی نسل جناب بہترین کوئی محدث وقت بنے گا، کوئی عالم دین بنے گا، کوئی حافظ قرآن بنے گا، کوئی قاری القرآن بنے گا، کوئی جناب بہت بڑا مفتی بنے گا، کوئی شیخ الحدیث بنے گا۔ اور میں پوچھنا امام بخاری رحمہ اللہ اے جناب ماں دے پیٹ وچوں بخاری پڑھ کے آئے سن؟ جدو پیدا ہوئے نے تے بعد نے لکھیا پیدائشی طور تے نبینے سن، بعد نے لکھیا بعد نبینے ہوئے، تے پھر دعا کنے کی تھی سی؟ بولو ماں نے دعا کی تھی، تے ماں دی دعا نال امام بخاری رحمہ اللہ دی نظر ٹھیک ہو گئی، اور پھر اللہ نے اتنا بڑا رتبہ دیتا کہ صحیح البخاری اصح الکتب بعد کتاب اللہ، قرآن تو بعد سب تو صحیح ترین کتاب صحیح البخاری لکھی۔ تہاڈا کی خیال ہے امام بخاری دی اس تربیت وچ سب تو پہلا کردار کدا سی؟ ماں دا۔ سب تو بنیادی کردار ماں دا۔ اگر ماں نیک ہوئے گی امام بخاری پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام مسلم پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام ابو داؤد پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام ترمذی پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام ابن ماجہ پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام مالک پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی امام شافعی پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی احمد بن حنبل پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی جناب ابن تیمیہ پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی صلاح الدین ایوبی پیدا ہوں گے، ماں نیک ہوئے گی نور الدین زنگی پیدا ہوں گے، اور ماں نیک ہوئے گی تے جناب بڑے بڑے عظیم اسلام دے سپاہ سالار پیدا ہوں گے۔ تے جے ماں نیک نہیں ہوئے گی، جی میں دی آپ نچن والی یہ میں دی اولاد نچن والی، جی میں دی آپ گاؤن والی یہ میں دی اولاد گاؤن والی، جی میں دی آپ بے حیا یہ میں دی اولاد بے حیا۔ آؤ ماما نو نیک بنان دی کوشش کرو، بچیاں دی تربیت کرو اسلام دے مطابق۔ ایک اور پہلو بھی میں دسنا چاہنا، عورتاں دا معاشرے دی اصلاح دے اندر کتنا اہم کردار۔ آگے نا مولانا؟ اچھا جی انشاءاللہ اونا دی اون تک میں تو انہوں سنانا بات سنو گے انشاءاللہ۔ ایک اور پوائنٹ، عورت دا کتنا اہم کردار ہے معاشرے دی اصلاح دے اندر۔ میرے رب نے قرآن چاکھیا فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ فرماندے نے اے میرے نبی دیو امتیو تسی بہترین امت ہو۔ اللہ اے بہترین امت کیویں بناں گے؟ فرمایا تسی اللہ تے ایمان لے اوندے ہو تے نالے ہور کی کردے ہو؟ فرمایا تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تسی اچھے کماں دا حکم دیندے ہو، تسی مندے کماں تو منع کردے ہو، تسی اچھائی وال لوکاں نو بلاندے ہو، برائی تو لوکاں نو روک دے ہو، تسی اچھائی وال لوکاں نو دعوت دیندے ہو، بے حیائی تے فحاشی دے کماں تو تسی لوکاں نو روک دے ہو۔ اس وجہ تو تسی بہترین امت ہو، تسی لوکاں واسطے نکالے گئے ہو۔ اور قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ۔ فرمایا تواڈے وچوں ایک امت ایسی ہونی چاہیے
چاہیے تواڈے وچوں ایک جماعت ایسی ہونی چاہیے جڑی لوکاں نو خیر ول دعوت دے، اچھے کماں دا حکم دے، برے کماں تو منع کرے، بھڑے کماں تو روکے، اچھے کماں دی دعوت دے۔ تواڈے وچوں ایک جماعت ایسی ہونی چاہیے، ایک امت ایسی ہونی چاہیے۔ آ جڑا پوائنٹ ہے نا، اے دا بھی بڑا اہم ترین کردار جے معاشرے دی اصلاح دی اندر عورت دا۔ اس حوالے نال بھی آکھو گے او کس طرح؟ رب نے بہترین امت دی نشانی کی دسی ہے، تامرون بالمعروف و تنہون عن المنکر، تسی اچھے کماں دا حکم دیندے ہو تے برے کماں تو منع کرتے ہو۔ اے جڑا حکم رب نے دیتا ہے صرف مرداں نو دیتا ہے کہ عورتاں نو بھی دیتا ہے؟ دسو جی، اے رب نے گل صرف مرداں دی کیتی ہے کہ عورتاں دی بھی کیتی ہے؟ عورتاں دی بھی کیتی ہے۔ اللہ نے عورتاں دے بارے بھی آکھیا ہے تسی بھی، وہ بھی تے امت دا حصہ نے نا۔ فرمایا بہترین امت اودو بنو گے جدو امر بالمعروف کرو گے، نہی عن المنکر کرو گے۔ اور ایک کم اس معاشرے دی سب تو بہترین عورتاں نے کیتا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر بھی اور میرے نبی دی وفات تو بعد بھی ایک کم اماں جی عائشہ صدیقہ نے کیتا ہے، ایک کم اماں جی ام سلمہ نے کیتا ہے، ایک کم اماں جی ام حبیبہ نے کیتا ہے، ایک کم اماں جی زینب نے کیتا ہے، ایک کم اماں جی جویریہ نے کیتا ہے، ایک کم اماں جی ماریہ قبطیہ نے کیتا ہے، ایک کم اماں جی میمونہ نے کیتا ہے۔ میرے نبی دیاں بیویاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر بھی یہ کام کیتا ہے۔ اور آپ دی وفات تو بعد میرے نبی دے 9 گھر سن، اے صرف 9 گھر نہیں سن بلکہ عورتاں واسطے 9 مدرسے سن جتے عورتاں ہوندیاں سن۔ میرے نبی دیاں بیویاں کولو قرآن بھی سکھ دیاں سن تے محمد دا فرمان بھی سکھ دیاں سن صلی اللہ علیہ وسلم۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ محدثہ وقت، مدینے دی بہت بڑی محدثہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، بڑے بڑے صحابی اما جی دے کول مسئلہ سمجھن واسطے ہوندے، بڑے بڑے صحابہ اما جان دے کولو حدیثہ سمجھن واسطے ہوندے، تے میری اما عائشہ صدیقہ انہاں نو مسائل سمجھان دیاں، انہاں نو دین سمجھان دیاں۔ پتہ لگا اس معاشرے دے اندر امر بالمعروف اور نہی عن المنکر کرنا، اے بھی اللہ نے عورتاں دی ذمہ داری لگائی ہے کہ صرف مرداں نے امر بالمعروف نہیں کرنا، صرف مرداں نے نہی عن المنکر نہیں کرنا، بلکہ عورتاں دی بھی ذمہ داری ہے۔ عورتاں بھی امر بالمعروف کرن، نہی عن المنکر کرن، جتھے برائی دیکھن اوتھے ہی برائی نو روکن دی کوشش کرن، جتھے جہالت دیکھن اوتھے ہی کتاب و سنت دے دلائل نال سمجھن، جتھے جناب کتاب و سنت دی مخالفت دیکھن اوتھے ہی انہاں لوگاں دی تربیت کرن۔ جنی کو اللہ نے طاقت دیتی ہے انہاں کو ہر عورت نو امر بالمعروف کرنا چاہیے، نہیں عن المنکر کرنا چاہیے۔ جدو ساریاں عورتاں امر بالمعروف کرن گیاں، نہیں عن المنکر کرن گیاں، پھر گھراں وچوں برائیاں ختم ہو جان گیاں، بے حیائیاں ختم ہو جان گیاں، فحاشیاں ختم ہو جان گیاں، غلط کام ختم ہو جان گے، معاشرہ برائیاں تو پاک ہو جائے گا، کیونکہ مرد بھی امر بالمعروف نہیں عن المنکر کرن گے، عورتاں بھی امر بالمعروف نہیں عن المنکر کرن گیا، دعوت و تبلیغ دا کام کرن گیا۔ اور عورتاں نو یہ کام کرنا چاہیے، اور او دے واسطے بھی عورتاں نو سب تو پہلا کی کرنا پائے گا؟ خود کتاب و سنت دی تعلیم حاصل کرنی پوے گی، قرآن پڑھنا پائے گا، حدیث پڑھنی پائے گی۔ اس لئے میں بنیادی طور تے بات کی تھی کہ اپنیاں بچیاں نو کتاب و سنت دی تعلیم دلواؤ، اپنیاں بچیاں نو قرآن پڑھاؤ، اپنیاں بچیاں نو حدیث پڑھاؤ، تاکہ او کل نو امر بالمعروف کرن اور نہیں عن المنکر کرن دی صلاحیت اپنے اندر پیدا کر سکن، اچھے کم دا حکم دے سکن، برے کم تو منع کر سکن۔ یہ دے واسطے ضروری ہے کہ ہر بچی نو اللہ دے قرآن دا ترجمہ پڑھایا جائے، رسول اللہ علیہ السلام دی احادیث پڑھائیاں جائیں، تاکہ امر بالمعروف کر سکن، نہیں عن المنکر کر سکن۔
اور اپنے عمل نال بھی لوکاں دی اصلاح کر سکن۔ غالباً حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دا واقعہ ہے، انہاں دا کوئی عزیز فوت ہو گیا تے تیسرا دن ہے تے اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے خوشبو منگوائی ہے۔ کی منگوائی ہے؟ خوشبو منگوائی تے منگوا کے ہتھاں تے لگا کے تے انہوں مل لیا تے کول عورتاں بیٹھیاں نے، جناب آن گوان تو آئیاں بیبیاں بیٹھیاں نے، دین سمجھن آن والیاں خواتین بیٹھیاں نے تے اے خوشبو استعمال کر کے نا تے فرمان لگیاں مینوں خوشبو دی ضرورت نہیں سی، مینوں عطر لگان دی ضرورت نہیں سی، مینوں اے خوشبو دی حاجت نہیں سی تے اما جی پھر تساں خوشبو لگائی کیوں ہے؟ فرماندیاں نے اس واسطے لگائی ہے کہ جیڑی فوتگی ساڈی ہوئی سی آج 3 دن مکمل ہو گئے نے تے میں خوشبو لگا کے دسیا ہے وے میرے پیغمبر علیہ السلام نے 3 دنوں تو زیادہ سوگ کرن تو منع فرمایا ہے، میرے پیغمبر علیہ السلام نے 3 دنوں تو زیادہ سوگ منان تو منع کیتا ہے۔ میں آج خوشبو استعمال کر کے تو آنو دس نہیں ہے وہاں پئی میں آج سوگ ختم کر دیتا ہے، میں آج سوگ مکا دیتا ہے، کیونکہ میرے نبی نے 3 دنوں تو بعد سوگ منان تو اجازت نہیں دیتی۔ آج میرے پیغمبر علیہ السلام دی ازواج مطہرات دا کردار معاشرے دی اصلاح واسطے کہ صحابیات نو دین سکھایا جا رہا ہے، انہاں نو میرے نبی دی شریعت سکھائی جا رہی ہے، انہاں نو اللہ دا قرآن سکھایا جا رہا ہے۔ اور اگے تسی سن رہے سو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے متعلق حضرت مولانا ابو یحییٰ نور پوری حفیظہ اللہ بیان کر رہے سن کہ انہاں دے پانجے اور دیگر صحابہ میرے پیغمبر علیہ السلام دے ساتھی اے انہاں دے پانجے جناب آئے اما جی عائشہ دے کول، سوال اے کیتا کہ اللہ دے پیغمبر علیہ السلام ایک صاف پانی نال غسل کر دے سن، سانو سمجھ نہیں ہوندی کہ ایک صاف پانی نال غسل کیویں کیتا جا سکدا ہے تے اما جان نے ایک صاف پانی لیا جا کے واش روم دے اندر پردے دے اندر غسل کر کے آ کے دسیا لو میں ایک صاف پانی نال غسل کر کے آئی ہاں، اے دا مطلب ہے جے میں کر سکنی ہاں تے اللہ دے رسول تے بلاولا ایک صاف پانی دے نال غسل کر سکدے نے۔ اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی اپنے پیغمبر دے صحابہ دی اور امت دے لوگاں دی رہنمائی کر رہی نے، انہاں نو دین سکھا رہی نے، قرآن سکھا رہی نے، محمد الرسول اللہ دا فرمان سکھا رہی نے۔ حضرات ایتھو اے مسئلہ پتہ لگا کہ اس معاشرے دی اصلاح دے اندر جتنا کردار مرداں دے امر بالمعروف کرن دے حوالے نال نہی عن المنکر کرن دے حوالے نال اتنا ہی کردار عورتاں دا بھی ہے، امر بالمعروف کرن دے حوالے نال نہی عن المنکر کرن دے حوالے نال عورتاں بھی اپنے حدود اربے دی اندر رہ کے خواتین دی تربیت دا انتظام کرن، انہاں نو قرآن و سنت سکھان دا انتظام کرن، انہاں نو دین اسلام دی تربیت دین دا انتظام کرن تاکہ اس معاشرے کتاب و سنت دی تعلیم عام ہو جائے اور بے حیائی تے فحاشی ختم ہو جائے۔ اے ہے عورت دا کردار اس معاشرے دے اندر اے دی اصلاح واسطے۔ حضرات اے دے واسطے بھی بنیادی طور تے ضرورت اس بات دیئے کی ضرورت ہے کہ اس عورت نو جن نے اگو سکھانا ہے پہلا او قرآن آپ پڑھی ہوئے، حدیث مصطفیٰ آپ پڑھی ہوئے، انہوں دین دی آپ آشنائی ہوئے، سمجھ ہوئے، پھر ہی اگو لوکاں نو سمجھا سکے گی، سکھا سکے گی۔ حضرات اس واسطے آؤ اپنی بیٹیاں نو قرآن پڑھاؤ، حدیث پڑھاؤ، شریعت دی تعلیم دیو، اللہ اور اس دے رسول دا پیغام انہوں نے سکھاؤ تاکہ وہ اگو لوگاں دے اندر اصلاح کر سکن اور اپنا بہترین کردار ادا کر سکن، اپنے عمل نال بھی اور اپنے کردار نال بھی، اپنی زبان نال بھی اس معاشرے نو دی اصلاح دے اندر اپنا مکمل حصہ ڈال سکن۔ اللہ مینو تو انو کتاب و سنت دی صحیح معنی دے اندر اللہ سمجھ بھی عطا فرمائے اور اللہ دیتے اگو عمل کرن دی بھی سانو توفیق عطا فرمائے اور اللہ اس دین نو اگے
پھیلان واسطے مرداں نو عورتاں نو اس معاشرے دی اصلاح واسطے سانو سارے نو مل جل کے کاوش اور کوشش کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.